علیکم دوستو، اج ڈیٹ ہیگی جی 28 مئی تے جیویں کہ تہانوں ساریاں نوں پتہ کہ محکمہ موسمیات نے دسیا سی کہ بارش ہونی اے 28 نوں، تے اج ساڈے علاقے وچ ہوئی اے بارش، ماشاءاللہ رحمت دی بارش ہو گئی جی، نہ زیادہ نہ تھوڑی۔ تے آہ تسی دیکھ لو، سڑکاں تے پانی کھڑا ہو گیا تے ایہہ صورتحال نرمیاں دی تہاڈے سامنے آ، کپاہواں دی۔ جیہڑیاں تے کپاہواں چھوٹیاں وا، ہن بیجیاں، اوہ اگن لگیاں وا، تے جیہڑیاں فیر اگیتیاں وا تے ماشاءاللہ فیر اوہناں دے فیر کیا کہنے۔ ایہہ ویکھ لو جی، سڑکاں ساڈے وال برے حالات آ جی، ٹٹیاں ہوئیاں وا۔ مین روڈاں تقریباً ٹھیک آ، لنک روڈاں جیہڑیاں ٹٹیاں ہوئیاں۔ ایہہ چیک کر لو۔ ایہہ بارش دی تہاڈے پانی تہانوں نظر آ رہیا ہونا۔ بارش ماشاءاللہ واہوا ہوئی آ۔ تے آہ بارش توں بعد اسی مربعے والے وی رونڈی کڈھن جا رہے آں۔ تے ویکھیے مربعے صورتحال، نہر وی سک گئی آ تے جو لگ بھگ فائدہ وی ہو گیا، 2-4 دن نرما کڈھے گا۔ میں کہیا ویہلے سی، اج شارٹ جیہی اک ویڈیو بنا کے تے دوستاں نال شیئر کر دئیے۔ ایہہ ویکھ لو جی، کپاہواں جیہڑیاں ماشاءاللہ نا، جیہڑیاں اگیتیاں وا ماشاءاللہ سوہنیاں وا۔ تے تہاڈے علاقے دے وچ کپاہواں کداں دیاں؟ ساڈے چڑھدے پنجاب والے جیہڑے دوست آ نا، اوہ لازمی کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار ضرور کریو، دسیو کہ تہاڈے کپاہواں کداں دیاں وا تے کیہڑیاں ورائٹیاں اچھیاں وا تے چنگیاں۔ ایہہ بیجیا سی، چری بیجی سی تے نالے ایہنوں ماڑی جیہی نظر مار لئیے کہ چری کرنڈ تے نہیں ہوئی۔ بارش دی وجہ توں، پہلے وی بارش پئی سی تے بارش ہن فیر پے گئی آ تے چری ماشاءاللہ سوہنی نکلی ہوندی آ۔ ایہہ اک جیہڑی رہندی آ اوہ وی نکل آئے گی، کیونکہ ہن فیر وتر آ گیا اپر۔ ایہہ چیک کر لو۔ ایہہ چیک کر لو۔ ایہہ ماشاءاللہ سوہنی نکلی ہوندی اے۔ ساڈے ایدھر زیادہ تر جیہڑا دوستو نا پٹھے جیہڑا چارہ وغیرہ، چری وغیرہ دے تے یا ہن آہ نیپئر گراس جیہا آیا، چری جیہڑی ایہہ کلماں والی، ایہہ لوک بیجدے آ۔ مکئی وغیرہ ایتھے چارے دے طور تے لوک بہت گھٹ، تھوڑی بیجدے، کیونکہ ایتھے گرمی ہوندی زیادہ، لوواں چلدیاں وا تے اوہ پانی زیادہ دینا پیندا، تے پانی دی پہلے ساڈے علاقے چ کمی اے۔ اس کر کے زیادہ چریاں تے باقی تھوڑی بہتی جیہڑی موسم والی چری چارے لئی بیجدے آ۔ باقی پکاویں پکوویں تے ایتھے ٹامی ٹامی کوئی کوئی بیجدا۔ ایہہ چیک کر لو جی، ایہہ اسی تھوڑا جیہا بیجیا سی۔ چری ماشاءاللہ صحیح نکلی ہوندی آ۔ تے ایہہ اپنے نرمے دی صورتحال آ۔ گند وچ بہت سی، کیونکہ ایہنوں سپرے نہیں کیتی۔ تے ایہہ گوڈی اج ویہلے بندے لگے سی کرن تے اوہناں نے تھوڑا جیہا گڈیا تے بارش آ گئی۔ ایہنوں ہالے کوئی خوراک نہیں پائی اس کپاہ نوں دوستو۔ تے ایہدے نال ہی اسی کردے آں اپنی ویڈیو دا اینڈ۔ اک چھوٹا جیہا ولاگ سی، میں کہیا مربعے نوں آئے آں، دوستاں نال نالے اپڈیٹ شیئر کر دئیے۔ تے سانوں دیو جی اجازت، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔